یہ ویس کرنی کو عام نہیں، جنہوں مصطفیٰ نے کیا ہوئے کہ میرے ویس نو میرا جبہ بھی پواویں تے عمر میری امت لی دعا بھی کراویں۔ خواجہ ویس کرنی کو عام تے نہیں نا، ہاں وہ ہستی عام نہیں گی، مل کے پڑھنا پیار نظرہ سرور آوے۔ عزیزان من میرے امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنوا لیو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنوا لیو۔ مسلمان بھائیو، حضرت سرکار مدینہ ان تھوڑی کم صرف نعت وری ذرا چکیا کر حضرت سرکار مدینہ دا بار قرآن دا والسابقون الاولون من المہاجرین والانصار والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی۔ لم یجدک یتیما فآوی۔ میرا نبی بے مثال بن کے آیا ہی، سنیے ذرا دھیان دینا، میرے پیغمبر دا اخلاق کیسا ہے نا، حنین پتا ہو گیا نا، 6000 قیدی نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، حنین پتا ہو گیا نا، نبی 6000 قیدی نے، اللہ اکبر اللہ، 6000 قیدی سامنے نے، انہاں قیدیاں دے وچ ایک وڈیری جی مائی ہے تے سنیا جے دھیان نال، 65 وریاں دی اماں ہے، ہتھاں چ کڑیاں لگیاں نے، پیر تھوڑی جی کم کر لو نواز، ہتھاں چ کڑیاں لگیاں نے، پیراں چ بیڑیاں پیاں نے، ایتھے ہن چلے بس پوری تقریر جدوں میں اشارہ کراں گا ادوں آواز چکنی ہے، اللہ اکبر اللہ۔ توجہ میرے وال ذرا محبت نال، ہن میں بندے انج چپ کرائے نے جویں مریم نواز نے ایم پی اے ایم ایل اے چپ کرائے ہوئے نے، انہاں دی بیچارہ نہ کو پولیس والا سندا ہے، اوے بولو ہاں سبحان اللہ۔ میں نے ایک بندہ دا مولوی جی بڑی دی حکومت آ گئی ہے، میں کہا بندے مر گئے نے تادی آئی ہے، جو بندے زندہ ہونتے پھر بندے دی حکومت ہوں دی۔ توجہ میرے وال گل بڑی وڈی کرنا چاہنا ہے، پلے بنیا جے ہن ذرا گلاں سنن والیاں حنین پتا ہو گیا نا، میرے یار نے کیا سی ذرا مرمت بھی نہ دی کرنی ہے تے لفظ بڑا وڈا سمجھاؤن لگا ہے، 65 وریاں دی مائی ہے، ہتھاں چ کڑیاں پائیاں نے، اللہ اکبر اللہ، سامنے کھڑی ہے، ہن تے بیویاں گجرے پا کے پھول پا کے فیس بک یوٹیوب تے نعتاں پا رہی ہیں، منڈورا دا سرما پا کے نبی سرما پا کے سرخا پاؤڈر لا کے گجرے پا کیا گجرہ دینا ذرا میرے بال تایا تیری عمر چ تائی گجرے نہیں پاؤندی، گجرے نہیں پاؤندی، تایا نو پتہ نہیں گجرہ کہیں دے گنو، اے گجرے ہوندے نے، اینج کڑیاں فیس بک تے یوٹیوب تے گجرے پا رہی ہیں، میں نو خطرہ پہ گیا ہے، ایک کڑیاں قسمیں فیس بک یوٹیوب پڑھتی ہے نعتاں پڑھ کے، سانو ڈر ہوندا کتے اے نہ آکھن مولوی جی پڑھا ہوا جمعہ میں یہیں پڑھاونا ہے، میں نو ڈر پہ گیا قسمیں، اللہ معاف کرے، نہیں پہنا نعت پڑھنی چاہی دیئے۔ امام احمد رضا خان بریلوی صاحب نے اپنے فتاوی رضویہ چ لکھیا ہے، سنیے عورت کی آواز دوسری دیوار سے باہر نہ نکلے اور نعت پڑھنی چاہی دیئے، ضرور پڑھنی چاہی دیئے، پر فاطمہ تو زہرا دے حیا والی چادر چ پڑھنی چاہی دیئے، زہرا پاک دی حیا والی چادر چ پڑھنی چاہی دیئے، تے جے تسی ننگے منہ نعتاں پڑھنیاں ہی تے زہرا دے کفن تے نظر کیوں نہیں پئی؟ ایتھے سید زادے بیٹھے نے پوچھیا جو نا آل محمد دی قبر تے کی کفن تے بھی غیر دی نظر نہیں، اللہ آل محمد کی محبت نصیب فرمائے۔ کتنے بیٹھے؟ نہ لڑنا نہ ہو بدارا ڈرنا ہے، جاتا زندگی حیدر حیدر کرنا ہے، اے حیدر لفظ دے نہ وابیاں نو تراز نہ سنیاں نو نہ شیعاں نو نہ بریلویاں نو نہ دیوبندیاں نو، ایتھے سارے بولو تے جڑا حیدر نہ بولے وہ پکا بے ایمان مور یافتہ، کیونکہ نبی پاک نے کیا ہے جدے سامنے مولا علی دا ذکر آئے وہ دے چہرے تے رونق نہ آوے تے تن من چ خوشی نہ آوے تے سمجھی منافق بے ایمان ہے، حب علی ایمان ہے۔ ہن میں ویکھنا ایتھے جوش کنا ہے، نہ لڑنا نہ حب داراں ڈرنا ہے، جاتا
زندگی حیدر حیدر زندہ باد. جب علی کا نام لگے اتنی اونچی زندہ باد کہا کرو, منکر علی کو پتہ لگے علی کل بھی زندہ باد تھا, علی آج بھی زندہ باد ہے. علی کو مٹانے والے کل بھی مردہ باد تھے, آج بھی مردہ باد ہے. اور سنیے, مولا علی پاک لیٹے تے فاطمہ بنت اسد حضور دی چاچی مولا علی پاک دی ماں انج کپڑا دیتا. کپڑا ہے گا کسی کو کپڑا کوئی رمال رمول آ ویکھو آ ٹھیک آ بابا چٹا ٹھیک انج کر کے سنو انج کر کے ماں نے نا مولا علی پاک دے جسم تے کپڑا پایا تے ماں کمے لگ پی. علی پاک نے انج کر کے لات نو تنینی دتی تو او کپڑا پھٹ گیا. ماں پھر آئی پھر کپڑا دیتا پھر پھٹ گیا. آندھی وے حیدر وے پلٹ پلٹ کے وار کر رہے ہیں. اللہ نے کیا فاطمہ بنت اسد تے حیدر کپڑے پاڑ دا پیا ہے, ذرا جوانی دے ٹان پھٹن دے کافراں دے سینے پاڑ دے وے گا. ہائے ہائے اللہ. کسی میدان میں علی کی کانڈ کیوں نہیں لگی؟ علی نے کسی میدان میں اللہ کو نہیں چھوڑا, اللہ نے پھر کسی میدان میں علی کو نہیں چھوڑا. ہر میدان میں مولا علی پاک کی پشت پہ اللہ کا ہاتھ ہوتا ہے. اور اللہ نے حیدر قرار نو شیر خدا اسد اللہ کیا. اور میں تانوں ہاتھ جوڑاں گا, صحابہ دا مقابلہ نہ کرایا کرو آپس تے آل محمد دا بھی نہ کرایا کرو. آل محمد ہوئے جنہ تے صحابہ درود پڑھ دینے تے صحابہ نے تے آپے گل بیڑ دیتی ہے کہ جنہ تے اسی درود پڑھنے ہو اچھے نے. تے تسی ایویں آپس لڑ دے رہندے جے فلانا اچھا فلانا اچھا فلانا اچھا ہے. میں تے اس پتھر نو بھی اچھا سمجھنا جنہوں مصطفیٰ نے چنیا ہے. حجر اسود نو کسے سوال کیتا, تیرا رنگ کیوں نہ کالا ہے, تیرے اندر کیڑی خوبی ہے, تینوں ہر کوئی چومن والا ہے. حجر اسود نے مول جواب دیتا, میں انج تے رنگ دا کالا ہے, پر مینوں ساری دنیا تاں چم دی, مینوں چم گیا کملی والا ہے. اللہ دی قسمیں جنوں مصطفیٰ دے ہونٹی لگ جن انہوں لوکی چومن ترس دے نے. حسین ہو سی جنہوں نبی بار بار چم دے سی. واہ حسین تیری عظمت تو قربان جاواں. میں بھی نہیں کہتا ہوں رسول نانا بابا علی ہجے بھی پوچھدا حسین کیے, وہ جدی ماں زہرا نبی دے ہجے بھی پوچھدا حسین کیے. ان نال پڑھنا مل کے نہ لڑنا نہ حبدارا ڈرنا ہے, جانتا زندگی حیدر حیدر کرنا ہے. پڑھو مل کے نہ لڑنا نہ حبدارا ڈرنا ہے, جانتا زندگی حیدر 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 سولی اتے وے دم توحید دا برنا ہے, خیبر وچ وے دم توحید دا برنا ہے, جاتا زندگی حیدر حیدر کرنا ہے.
لفظ حیدر ہر بندہ اپنی زبان تے کرن لیا ہے. ایتھے بھائی جننے بیٹھے نے ایک بندے دے دماد دی عزت میں کراں تے اینی کراں کہ میں کہاں کہ بھائی مولانا صاحب دا دماد میرا دماد. تہاڈا پورا نام کی حضرت؟ لاما غلام شبیر صاحب دا جوائی میرا ہی جوائی ہے. تے اے ساری زندگی میں چاہ بنی پوچھن گے کہ مدنی نے ساڈے جوائی دی عزت کیتی سی. پتر بیٹھ جا تو جوائی دا نام پوچھن چلنا ہے. بیٹھ جا بے ہدایتیا میں حیران کی چمونے لڑے تینوں اتنے انج پڑکیا جی میں جٹا دی مجھ پڑک دیاں دھیان کر ہن میں ماراں گا ہن کوئی ہلنا نہیں ہو. لو یو میرا چان ماں شکرے جائے سونا چان اللہ تیری عمر چ برکت پائے تے ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک پائے تے تیری بیگم تینوں جاندیاں کہے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم. اجے بڑی تیری آئی نہیں وے میں دعا ڈوان سی چھوڑ دیتی تیرے. آج جنہ مجمع بیٹھا سی پیار کرنا میں پتا نہ کون اٹھے گا نہیں گا. پہلے میں مکھن بھی لاتا ہے. ہاں جی پہلے وہ دبکا مار لیا بعد چ مکھن لاتا ہے. اس گلو پیار کر دینے بچے میرے نال. ہاں جی جی میں مریم نے 2 مہینے دے بلاں 3-3 ہزار پا کے لوکاں دے منہ مکھن نہیں لا دیتا. لے مر جانے 3-4 ہزار لے کے تے بل تے پھر تارن دے جی بلو پھر بھی تارن دے جی. تے ساڈی قوم میں پورا احتجاج کر کے تے 3000 چ وک جاندی. سواد تے تاسی نا پھر تسی پورا احتجاج کر دے. او کشمیر والیاں نے ویلو بل 3 روپے یونٹ کرا لیا تے ساڈیاں دا صلاح ہی کوئی نہیں تہاد ہی کوئی نہیں. 5 جاندے نے 6 مگروں انجنوں. میں اسلام آباد ایئرپورٹ اتریا وہ جہاز نے سن لاہور لاؤنا ہی مدینیوں بیٹھے انہیں سن لاہور لاؤنا انہیں سن اسلام آباد لاتا. وہ میرے نال ساریاں سواریاں آکھنا سی تیرے پیچھے تو کھلو جا. مڑ کے میں ہی کلا کھلوتا رہا. سارے کرموں کرمی نکل گئے تے میں کلا کھلوتا رہا. پر میرے کلے دی پتہ اتھے کنی طاقت سی اللہ دے فضل نال. انہاں مینوں سپیشل VIP کار کرا کے دیتی کہ مولوی نے توڑ کر لا کے. میں نہیں تو میں رنوے دے جہاز دے اگے بواں گا تو ہی جہاز توڑ کے بہاؤ. اوے بھائی کھلو جیا کرو. اپنا حق لینا ہوئے تے کھلونا پیندا. اچھی بولو اپنا حق لینا ہوئے تے کھلونا پیندا. اج جٹاں کولوں واری لینی ہوئے تے ہمت کرنی پیندی ہے کہ نہیں تے 12 مہینے تو ہی رات دی لاؤ دن دی لاؤ. کیوں بھی ہے میرا یار ہے. وہ میں کھری گل کرنا کوئی غصہ تو نہیں کرتا تے کر بھی لے میں پہلوں لے لے میرا یار ہے. اللہ میرے یار دی عمر چ برکت فرمائے. میرا یار ہے. میں محبت نہ گلاں کر جانا ڈردا نہیں سیدھیاں کھریاں ماں جانا ہی. انہیں میرے چان جی اج وعدہ کرو مصطفیٰ دے چوکیدار بن جاؤ. حضور دے کول آئی سکی بھین اجے رضائی بھین ہے. آندھی اللہ والیو میں تاڑے مرشد نو ملنا چاہنی ہے. کہندے بی بی ساڈا مرشد پرائیاں عورتاں دے متھے نہیں لگدا تے ساڈے منڈے ایکسکیوز می ذرا ویڈیو کال پہ آئے. اے جنہ چکر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں. ساری یاد نتھوے تے ٹچ پھتوے تے ٹچ جٹ تے ٹچ رائیے تے ٹچ مولوی تے ٹچ کاریے تے ٹچ حاجیے تے ٹچ جج تے ٹچ وکیل تے ٹچ چیئرمین ٹچ کونسلر ٹچ حاجیے تے ٹچ ماسٹر تے ٹچ شگرد تے ٹچ فوجا تے ٹچ سونا تے ٹچ کھوتی والا ٹچ رکشے والا ٹچ دانے والا ٹچ ریڑی والا ٹچ پلے دار ٹچ سنیارا تے ٹچ پولیس تے ٹچ وکیل تے ٹچ مریم تے ٹچ شباز تے ٹچ صدر تے ٹچ زرداری تے ٹچ بلاول تے ٹچ نواز تے ٹچ شبیر تے ٹچ ناصر تے ٹچ زاہد تے ٹچ جنوں ویکھو ٹچ موبائل نہ ٹیچ ہویا ہے. چلیا جنہ قرآن دی محبت وچ مرنا ہے اس موبائل نہ ٹیچ ہویا ہے. کدی قرآن دیاں 17 نہ ٹیچ ہوئے تو ولی ہو جاوے. ایس موبائل نہ ٹیچ ہوئے تے قرآن دیاں ایتا نہ کوئی ٹیچ نہیں. امام بخاری رحمت اللہ علیہ نو 36 سال دی عمر چ سن لو 6 لاکھ حدیث رسول یاد
تے 36 سال دی عمر چ صحیح بخاری لکھی ہونا تے ساڈے منڈے 36 سالاں دی عمر 36 کڑیاں نہ منہ کالا کر لیندے سچی گل کر تے کڑیاں دے نام لکھدے نے باواں تے اچھا منڈیاں نے باواں تے نام لکھے نے حضرت صاحب اے باواں تے نام لکھ دے پلیٹاں نال ہاں ڈپٹی صاحب باواں دا نام لکھ دے نے انج پلیٹاں نال تاکہ فرشتے قبر چ سیان کے آکھن مور یافتہ بغیرت آیا ہے سچی گل کر رہے ہیں نام لکھیا کرو اور بولو نام باواں تے نام لکھو الحیاء من الایمان اور نام لکھنا ہی تے دل تے مصطفیٰ دی غلامی دا لکھ تاکہ جب فرشتے کہن من نبیوں کا تیرا نبی کون ہے تے تو کملی والے دا غلام کہنا جدو قبر دے وچے سوال ہوئے جدو قبر دے وچے سوال ہوئے من نبیوں کا دا اعلان ہوئے ہر مومن دے موتے اظہار ہوئے ساڈا مرشد سرور صلی اللہ ساڈا مرشد سرور پڑھ لو قبر چے ہوئی نام کم ہونا جے اتھے پھا پہ جانا جے گل چے جے اس نام دی پہچان نہ ہوئی پڑھو ساڈا مرشد سرور ہاں ساڈا مرشد سرور میرے نبی آندے وڈیریے تے لے آؤ آندے نے سونیاں وہ آندی ہے میں تاڑے نبی نل کوئی نیکیاں کیتیاں نے میرے نبی آندے لے آؤ محمد کسے دے بدلے رکھن والا نہیں میرے نبی کریم نے فرمایا لے آؤ وے ہتھاں چ کڑیاں لگیاں نے پیراں چ بیڑیاں پیاں نے تے مصطفیٰ دے سامنے آئی ہے تے آندی کیے آندی ہے سن میں ویرا بدر منیرا عالم دیا سردارا نکے آندیاں ویکھیاں سے تینوں اج ویکھے دوجی واراں میں چھی ماں میری ماں حلیمہ تے اسیاں تیریاں دائیاں ساتینوں لاڈل ڈائے ہم دودھ پلاو وے چھم چھم روے نبی پیارا جدو گلاں یاد کرا وے آندی تو بن گیا اج پیر پیرانا تے پایا شان اونچے پکڑ لیا دا صحاب تیرے آنے اج کنب قبیلہ میرا ایس شیر نے نبی پاک نو روا دیتا آندی ویرا پین تیرے اج قیدن ہوئی ویرا پہل تیرے اج قیدن ہوئی تے آئیے ویچ دربار میں پردیسن دور دراڈن اج اللہ میل کرا میرے نبی بھی رورن صحابہ بھی رورن آپ نے انج کالی کملی اتاری ہے انج پہن دے پیران تھلے چادر وشاتے یارہ عرض کی تی سونیاں غیر مذہب دی مائی ہے تے تاڑی چادر پاکے فرمایا پترو تسی نہیں جان دے اے تے میری جناب جی رضائی پہن چھی مائیں آپ فرمان دینے اور میں ساری دنیا دیاں چادراں کٹیاں کر کے کالی کملی تو وار دے وہاں تیری میری چادر دا مول
ویرا نہ کھوئے گا میرے نبی دی چادر دا مولے کوئی نہیں قیمت کوئی نہیں لا سکدا میری چادر دا ذکر ملتان دیاں کھڑیاں تے میری چادر دا ذکر کمالیے دیاں کھڑیاں تے پر جڑی چادر مصطفیٰ نے لئی او دا ذکر پاک قرآن اندر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا میرے نبی دی چادر دا ذکر پاک اوہ دنیا چا تیرا ٹیلی فون آئے ویر خیر پہن میں بڑیچاں تو بول رہے آئی 490 تو میں واگی اڈے تو بول رہے آئی مولانا شبیر صاحب دے پنڈوں میں جناب حیدری صاحب دے پنڈوں بول رہے ہیں ویر ایسو لے فون پہن جڑا ویر تیرنا بول دانی آج اللہ نو پیارا آگے ہے پیدا کرنوالے دی قسم اٹھانا ٹیلی فون باندھوں تو پہلان دی ویرو میں نو ماری نہ سمجھے آجے ویر دا کفن میں لے کے آنے تو 5 گاز نہ دے میں پہنا 18 گاز لے کے آنے جی میں حسین دی پہن دین کربلا چکیا دی سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں آج کفن میں تیرا شہر مدینہ دورے لوکاں دیاں جدو جڑن دیاں ٹور جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکی پہنا دے حق نہ ماریا کر آندہ پتروں گوٹھل والو کتے کڑیاں حصے نہ لے جن ایڈیاں جو بیٹیاں پیڑیاں لگ دیاں جٹا انہاں بیٹیاں نو جم دیاں مار دیا کر اور رائیاں ایڈیاں پیڑیاں لگ دیاں جم دیاں نو نپ دیا کر اوے بلوچو اوے سونیوں قوماں والے اوے چودریو زمیندارو تیاں دا حق نہ مارو سورۃ انفال ان اللہ لا یحب الخائنین اللہ خائن نہ پیار نہیں کردا آویخ نشہرہ ورکچ بابا فوت ہو گیا اے دے جنازے نہ بڑے بڑے لوگ شامل اے دے پتر بھی شامل اے دے پرا بھی شامل ایک بابا کھڑا ہو گیا آندہ لوگوں میں 12 لاکھ روپیہ لینا اے دے پتر بھی چوپ اے دے پرا بھی چوپ کہندہ میں 12 لاکھ لینا اے دی بیٹی نو پتہ لگا دوڑی دوڑی آئی آندھی میں میرے بابل دیا بیلیا کرزہ میں اتار دے وانگی میرے بابل دا جنازہ پڑھن دے آندھا نہیں منو ابھی چاہی دائے انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دیاں مندریاں بریسلٹ اتار دیتے آدھی لیوے میرے بابل دیا بیلیا ابھی تے میں اتنے جوگی کرزہ میں اتار دے وانگی بابا اچھی اچھی رون لا پہ آؤ آدھا لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے یہ دی مان سی میرے کل منو آندہ سی میں مرا میرے وارسانو دیوی کہندہ جے میں کہندہ میں 12 لاکھ دینا ہے یہ دے پتر آنکنا سی میں وارسے پراواں آنکنا سی میں وارسے پر آندہ آج پتہ لگا ہے موہ آندہ کون وارس باندہ ہے تیاں کارم پہ آندے رہ بتانے ہوندیاں ماں پہ آنو دکھے آوے بک بک نیروں دیاں ماں پہ آندہ دکھ سن رات تر پہ دیاں توے ہوتے روٹی ہوئے روٹی پل جا دیاں او میریاں 4 بیٹیاں ایک بیٹا ہے حضرت غلام شبیر صاحب میں مکے جاواں تے دعا مانگنے اللہ جا تک میریاں تیاں بوئیوں نہ اٹھن بڑھیاں نہ ہو جاؤں مینو اپنے کول نہ بلاوی مینو لوگیاں دے مدنی صاحب خیر لوگو میں خود یتیمی ویکھیے باپ بیٹیاں دا مردہ ہے پابی مرضی نال کھان بھی نہیں دین دی پابی مرضی نال پین بھی نہیں دین دی بارزی مرضی نال سون بھی نہیں دین دی پابی مرضی نال جاگن بھی نہیں دین دے پابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماں پیاں دے گر تیاں دلی
میرا بیٹا ایک دن مجھے پوچھنے لگا پاپا آپ مجھے جھڑک لیتے مار لیتے کبھی میری بہنوں کو نہیں مارا؟ میں گالا لایا میں پتر مہمانوں کو کوئی مارتا ہے؟ کہتا نہیں۔ میں کہا مہمانوں کو کوئی جھڑکتا ہے؟ کہتا نہیں۔ میں کہا پتر ہے تو میریاں مہمان تیاں نے 50 سالاں نو اپنے گھر تر جانیاں نے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہو ویڑا تے اوہو ویرے شکوے نہیں پراواں نال سورا کر مینوں چنگا لگدا میں پتاں والی ہو گیاں کوئی دکھ نہیں اماں مینوں میں سکھاں والی ہو گیاں ایکو دکھ نہیں مائے مینوں تو جو میں تھوں کھو گیاں اج رو دیاں تیریاں جائیاں گھر آجا امارانیے واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیو کتے میریاں جائیاں جمیاں کتے واگ پڑائی اللہ جنہیں بیٹھے نے کنا درد سواز ویچ ہر آکش کبار ہو گئی بڑے وڈے جملے نے تیاں دی قسمت پردیس و بابل پتران لئی جگیران دکھ سکھ سیون چپ کر رہون تیاں دیاں تقدیران تے جے ویکھنا ہوئے تے میں دساں وہ لوگو پتر میت کل بے کے سگٹاں پی لیندے آخری باتاں نے پلے بن لو پتر میت کل بے کے سگٹاں پی لیندے اخبار پڑھ لیندے تیاں منجی نہیں جے چھڑ دیاں پانی نہیں جے پی دیاں تے جے ویکھنا ہوئے بھٹا باپ شویب تے پت کوئی نہ مائیاں تیاں ہی بکریاں چار دیاں بھلا شویب دا نہیں سے دل کرداؤ جکھا لذتا ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کرداؤ اتے مرضیاں رب غفار دیاں در اصل کی دے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نے کردگار دیاں کتے پتر دے مونوں کوئی ترس دائے تو بیٹیاں بیٹیاں چاہ دینا کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ داؤ تو منڈیاں دی میڑ پا دینا کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ داؤ اللہ تیرے خزانے اچھ کمی نہیں میرے یار زہد اقبال نو سونا جیا پتر دے دے اللہ وارث دے دے اللہ اکبر رب لا تذرنی فردم انت خیر الوارثین رب حبلی من الصالحین اللہ سونیا اسراں دا پتر دمی فبشرناہم بے غلام حلیم آخری بات میرا سلام ہے جنہیں بیٹھے جے لفظ سنیا جے میرے نبی آندے نے پین کی چانی ہے آندھی ویرا میں آزادیاں چانی ہے کملی والے فرمایا پین تیرے ویر دے بوئے تے حاتم تائی دیتی آوے سرک جا کے جاندی سواریاں لے کے جاندی تو تے محمد نو لوریاں دیتیاں نے کملی والے نے فرمایا پین تینو بھی آزاد کیتا تیرا قبیلہ بھی آزاد کیتا سارا قبیلہ ہی آزاد کر دیتا بہنہ دی ویرا میں نے جان دی جاستے میرے نبی آندے جا نال گئی نا تو قبیلے والے آندے نے بہن کلیاں کلمہ نہ پڑھی